السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خوش ہو؟ راجدھانی کی کہانی سفر کروں تو رسول سے جناب علی، موسم بدستور گرمی ہے اور شدید گرمی ہے۔ اسلام آباد دے وچ جڑا درجہ حرارت چلتا پہ نا کل شام کو تو بہار لیواں کل شام کو اتنا فیل لائک 50.1 آوے، ملتان دے وچ فیل لائک 47۔ ملتان کے بھی زیادہ گرمی ہے اسلام آباد دے وچ۔ وجہ ہوندی تھوڑے سامنے دھوڑ مٹی سڈے دے پہ درختیں کی کٹائی۔ اسلام آباد دے جڑے درخت کٹ کے کنکریٹ دا جنگل اساریا ویندا پہ، لایا ویندا پہ، اندے اثرات تساں دیکھنا شروع کر دیتے۔ تاریخ اتنا زیادہ گرمی اسلام آباد دے شہریاں نہ ڈٹھی اسی جڑی این سال دے پہ۔ بہرحال جو بھی النینو ایفیکٹ ہے یا کوئی بھی ایفیکٹ ہے، یہ ایک خوفناک تجربہ ہے جڑا اسلام آبادی اج کل کریں پین۔ شدید ترین گرمی دے تجربہ۔ اس تو علاوہ کل لاہور دے وچ ایک افسوسناک واقعہ پیش آیا ہا۔ ٹیوشن سینٹر دی چھت ڈٹھی، ان چھت دے ڈھاون نال 14 معصوم بال اپنی جان دی بازی ہار گئے ہیں۔ انہاں معصوم بچے کو نہ پتہ کہ وہ ٹیوشن پڑھن گئے ہیں تے واپسی انہاں دی ممکن کوئی نہ ہو سی۔ ایک کچی چھت والا گھر اندے اتنے سلی دا باہر لگیا ویندا پیا، مطلب کچی چھت دے اتنے ایک بی بلڈنگ اساری وینی پئی، سلی رکھیا میں پیا تے اچانک چھت بالیں تے آ لٹھی ہے، بال شدے 14 بال جہاں بھاگتن آکھیا ویندے 35 بال ٹیوشن سینٹر دے وچ موجود ہیں تے انہاں وچوں 14 بال جام بھاگ تھین، 8 بال زخمی تھین۔ مقدمہ درج تھی گئے، بلڈنگ دا جڑا مالک ہے ان کے خلاف مقدمہ کیتے نے، غفلت لاپرواہی دے دفعات لا دیتے ہیں۔ بہرحال ناقابل تلافی نقصان لاہور دے انہاں لوگاں دا ہے جنہاں دے بال یہ افسوسناک واقعے دے وچ اپنی جان دی بازی ہار گئے۔ ایک قومی دکھ یا قومی سانیہ آکھ سکتے ہیں کہ ایک لاہور سمیت شہر دے وچ جڑا ترقی یافتہ شہری سرگرمی تے لاہور دی وزیر اعلیٰ دی کہ انہوں نے پنجاب کو سب تو لا کے پنجاب سب تو اگے بڑھ گیا۔ پنجاب دے دارالحکومت دے وچ این طرح دا واقعہ ایک سوالیہ نشان تے ہے اور ایک افسوسناک واقعہ۔ اس کے علاوہ اسلام آباد دے وچ کل انڈس واٹر ٹریٹی دے اتنے ایک کانفرنس تھی ہے جن خطابات تھین۔ سب تو اہم خطاب بلاول بھٹو زرداری دا ہا، نائب وزیر اعظم تے وزیر خارجہ اسحاق ڈار دا ہا، سابق وزیر خارجہ ہنا ربانی کھر، خرم دستگیر سمیت بہت سارے واٹر ایکسپرٹ، مہر علی شاہ بھی ہن جڑے انڈس واٹر کمشنر، انہوں نے بھی بھارت نے جڑا انڈس واٹر ٹریٹی نال کیتا ہوئے ایونٹس کیتا یا اندوں تے عمل درآمد روک دیتا ہا، ان بارے جذباتی تقریراں ہن۔ بلاول بھٹو زرداری نے بڑی اہم تقریر کی ہے، بھارت کو چیتاونی بھی دیتی ہے کہ انڈس واٹر جڑا ہے، سندھ جڑا ہے، سندھو ندی جڑی ہے وہ محض ایک دریا نہیں، وہ پوری حیاتی ہے سندھ وادی دی، پاکستان واسیں دی۔ یہ جھنڈے کوئی نہ ہن، نہ پاکستان دا جھنڈا ہا نہ ہندوستان دا جھنڈا ہا، سندھو واندا ہا۔ سندھو این دھرتی دے لوگوں کو، این دھرتی دے جنگلیں کو، این دھرتی دے چرندے پرندے کو حیاتی بخشندہ ہا۔ تے اون سندھو دا قتل عام جڑا ہے وہ کئی صورت برداشت نہ کرن دے سن۔ انہاں اپنی تقریر دے اختتام تے مرسوں مرسوں سندھو نہ ڈیسوں، جویں ایک نعرہ ہا ہوشوشیدی دا، مرسوں مرسوں سندھ نہ ڈیسوں، جویں انہوں نے ایک نعرہ لایا ہا مرسوں مرسوں سندھو نہ ڈیسوں۔ ایک اہم خطاب آ، ان خطاب دے حوالے نال بہت سارا گل ظاہر ہے
कल जिहड़े वेले लाहौर दा अफसोसनाक वाक़या था वल एक खिताब थोड़ा जिहा बस मंजर ते लगा गया, वरना अहम तरीन एक इवेंट हा इस्लामाबाद दे विच जिहदे विच आर्मी बरादरी की तवज्जो दिवाई गई है अहम तरीन संगीन तरीन मसले दे उत्ते कि भारत एग्रेशन करना पे पानी दे उत्ते जंग करन दा जिहड़ा भारत दा ख्वाब है खदशा है उहदे बारे च खिताबात हैं, बड़ा अहम खिताब है। तो इस दौरान एक PTV की खातून सहाफ़ी ने इंडस वाटर ट्रीटी को इंडस वाटर स्वीटी सोशल मीडिया ते क्लिप वायरल था जिहदे विच बज़ाहिर ये सुनया गया कि इंडस वाटर ट्रीटी नहीं इंडस वाटर स्वीटी वो आदे पैन। बहरहाल दस्या है कि कुछ लोगों का ख्याल है कि इंडस वाटर ट्रीटी आखी, उन्होंने इंडस वाटर स्वीटी नहीं आखा। इन्हों ते तजदीद तबसरे थी ने पैन जिन्हें लोगों ने आखना कि खातून ने इंडस वाटर स्वीटी नहीं इंडस वाटर ट्रीटी आखे। उन्हें यह मशवरा भी दिते जेडे कोई स्वीटी सुनते तो समझते पैन वो अपने कन्ने दा बन के इलाज करावे। और एक दिलचस्प तजदीद तबसरे थी ने पैन एक क्लिप की वजह नाल जी ये कॉन्फ्रेंस है उन्होंने तो तवज्जो गई है लोगों की। जाहिर है नेगेटिव कॉनोटेशन जरूर उसी सोशल मीडिया क्लिप की वायरल क्लिप की। बहरहाल ये एक अहम तरीन कॉन्फ्रेंस है जी कल इस्लामाबाद थी है। ये है जनाब राजधानी की कहानी। बाकी खान साहब नाल मेल मुलाकात का जो मेला है वो लगता रहे। कल खान साहब की हमशीरगान की मुलाकात तो नहीं थी सकी, अलबत्ता बुशरा बीबी की भाभी तो उन्होंने हमशीर